جیڑا بھی بندہ چاہے مرد چاہے عورت ہر نماز تو بعد اللہ دا اے نام 100 واری پڑھدا تے اللہ پاک دے دل دی غفلت نو ختم کر دیندے نے تے بھولن والی بیماری بھی دور ہو جاندی ہے۔ اور دنیا دیاں جنیاں بھی آن والیاں پریشانیاں نے مصیبتاں نے اللہ دی رحمت نال اللہ انہاں نوں محفوظ رکھے گا تے ساری مخلوق دے واسطے مہربان ہو جائے گی۔ اگر اس اللہ دے نام مشک تے زعفران دے نال لکھ کے پانی دے اندر گھول کے پیتا جائے تے اندرونی بیماریاں تو تندرستی تے صحت ملتی ہے۔ اگر کوئی بندہ اس ورد نو اس ذکر نو اس اللہ دے پیارے نام نو ہر نماز تو بعد 100 دفعہ پڑھن دا معمول بناندا تے اللہ دی رحمت نصیب ہوندی ہے۔ اور جیڑا بندہ اس ورد نو ہر نماز تو بعد 5 تسبیحاں کردہ ہے تے اللہ پاک دے واسطے رزق دے دروازے کھول دیندے نے، دے رزق دے اندر اضافہ ہو جاندا ہے۔ اللہ پاک کہن والے نو بھی تے سنن والے نو بھی اللہ عمل دی توفیق عطا فرمائے، آمین ثم آمین۔